الحمدللہ مسلک اہل حدیث دی حقانیت ہے۔ پیارے بھائی شہباز صاحب کھڑے ہوئے ذرا ادھر نمو کرو ذرا۔ انہوں نے الحمدللہ مسلک اہل حدیث اللہ دی رحمت نال قبول فرما لیا ہے۔ آپ ویکھ لو جدو قرآن حدیث بیان ہوئے نا تے اللہ دی توحید سینے دے اندر ہوئے، اے تواڈے واسطے مبارکباد دے تسی مستحق جے، تے انہاں پیارے بھائی شہباز واسطے دعا فرماؤ اللہ انہاں نو اپنی رحمت نال استقامت نصیب فرمائے۔ یہ فرما رہا سن کہ گھر والیاں نے گھروں بھی نکال دیتا ہے، بیٹا ہے وہ بھی گھر والیاں کھو لیا ہے، تے پریشانی دے انداز دے اندر مصیبتاں اللہ والیاں تے آیا ہی کر دیاں نے۔ دعا فرماؤ اللہ ساڈے بھائی نو استقامت نصیب فرمائے، اللہ پاک انہاں تے اپنی خاص رحمت دا نزول فرمائے۔ پیارے بھائی جان پریشان نہیں ہونا، انشاءاللہ میں اور میری پوری جماعت انشاءاللہ اسی سارے تو اڈے نال جتھے ضرورت پائے گی انشاءاللہ اسی نال جاواں گے، اور دعا گو ہاں اللہ اپنیاں رحمتاں دا نزول فرما دے وے۔ اللہ پاک انہاں دی زندگی دے اندر بہار پیدا فرمائے، پریشانیاں تو اللہ پاک اپنی رحمت نال نجات نصیب فرمائے، اور اللہ مسلک اہل حدیث نو مزید غلبہ اور چرچا نصیب فرمائے۔